ادھی رات دا ویلا ہے، جنگل دی چونپڑی وچوں آواز آ رہی ہے، بیٹی جی اماں اے دودھ وچ پانی ملا، پانی مل گیا، دودھ زیادہ تے پیسے زیادہ، عید دا موسم آ رہے، پتر تیرے کپڑے بن جان گے۔ بچی کہندی اماں توبہ کر توبہ، عمر تیری 70 سال، ہن وی تیرا ایو حال، عمر دا زمانہ ہی، عمر دا درا بندے دا وضو توڑ دیندے۔ کہن لگی عمر کوئی دیکھتے نہیں رہا، بچی کہندی اماں عمر نہیں دیکھ رہا، عمر دا خدا تے دیکھ رہا ہے۔ حضرت عمر دیاں اکھاں وچوں ہنجواں دی چھڑی لگ گئی، ہاتھ اٹھائے، صرف ہاتھ نہیں اٹھائے، جھولی پھیلائی، یا اللہ اج دی بیٹی مینوں وی دے جڑی ادھی راتی کہندے عمر نہیں دیکھ رہا، عمر دا خدا دیکھ رہا ہے۔ مسلمانوں صبح سورج طلوع ہویا، صبح سورج طلوع ہویا، 22.5 لاکھ مربع میل دا حکمران اماں دے دروازے تے آ گیا۔ اماں اس بیٹی دا رشتہ میرے بیٹے آسم واسطے دے دے۔ ماں کہندی ہے پتر تو کون ہے؟ اے نہیں فرمایا میں پریزیڈنٹ ہاں، میں صدر ہاں، فرمایا اماں میں مسلماناں دا نوکر ہاں، میرا نام عمر ہے، میرا نام عمر ہے۔ ماں کمبڑ لگی، یا اللہ خیر، عمر نو کیویں پتہ لگا؟ فرمایا اماں اس بیٹی دی برکت نال معاف کرنا، درخواست کرنا، اس بیٹی دا نکاح میرے بچے عاصم نال کر دے۔ انہیں کہا پتر غریباں امیراں دا کیڑا جوڑے، اسی جنگل دی جھوپڑی دے غریباں، تسی امیر المومنین ہو۔ فرمایا نہیں نہیں اماں، اس بیٹی دی قدر میرے اللہ کو لو پوچھنا، گورنر دی بیٹی اس بیٹی دا مقابلہ نہیں کر سکتی، وزیر دی بیٹی اس بیٹی دا مقابلہ نہیں کر سکتی، چودھری دی بیٹی اس بیٹی دا مقابلہ نہیں کر سکتی، جڑی ادھی راتی کہندے عمر نہیں دیکھ رہا، عمر دا خدا۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ فرماندے سن، جدو عمر اس دنیا تو چلا گیا، انہیں سمجھو اسلام دا سورج غروب ہو گیا، اسلام دا سورج غروب ہو گیا۔ اور حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ دے جملے نے اور انہاں دی کتاب نہج البلاغہ دے اندر لکھے نے، آپ نے فرمایا عمر کسے دی موت تے ماں روئے گی، کسے دی موت تے بہن روئے گی، کسے دی موت تے بیٹی روئے گی، کسے دی موت تے پھپھی اور خالہ روئے گی، کسے دی موت تے باپ روئے گا، کسے دی موت تے بھائی روئے گا، عمر تیری موت تے قیامت تک محمد دا اسلام روئے گا، اسلام روئے گا، چودھری دے دروازے تے اسلام روئے گا، خان دے دروازے تے اسلام روئے گا، صدر دے دروازے تے اسلام روئے گا، وزیر دے دروازے تے اسلام روئے گا، جھونپڑیاں والیاں دے دروازے تے اسلام روئے گا، پکھی واساں دے دروازے تے اسلام روئے گا، مراسیاں دے دروازے تے اسلام روئے گا، موچیاں دے دروازے تے اسلام روئے گا، مسلیاں دے دروازے تے۔ حضرت علی نے فرمایا سی اے عمر تیرے جان نال قیامت تک محمد دا اسلام روندہ نظر آئے گا۔ آج بھی اسلام رو رہے، اسلام رو رہے، اسلام رو رہے۔ اے بات بالکل اپنی جگہ بجا ہے، حضور دا فرمان سچ ہونا ہے۔ میرے آقا نے فرمایا سی باطل پھیل جائے گا، دین دی شکل وچ باطل پھیلے گا، بہت پھیلے گا، حق والے نو چھپن دی جگہ نہیں ملے گی، بیچارہ غار جائے گا اتھے نہیں بچ سکے گا، بیچارہ قبرستان جائے گا اتھے نہیں بچ سکے گا، بیچارہ پہاڑی دی بلندی تے چڑھے گا اتھے نہیں بچ سکے گا۔ حضور نے فرمایا جدو ایسے حالات پیدا ہو جان گے پھر اللہ عمر دا غلام امام مہدی علیہ السلام نو بھیجے گا، پھر اللہ بھیجے گا، پھر اللہ بھیجے گا جدو ایمان اللہ اپنا ایمان چھپائے گا۔ اسی ہن چھپاندے ہی ہاں، کسی پاس اعلان ہوئے سی ٹر جانے ہاں ختم شتم دے، چھپاندے ہی نا، چھپانے اپنا ایمان۔ ہاں حضور نے فرمایا پہاڑی دی چوٹی تے لوگ انہوں نہیں چھڑن گے، اے حضور نے فرمایا باطل پھیلے گا، وہ پھیلنا ہے۔ چونکہ حضور نے جو فرمایا سچ فرمایا، سورج اپنی جگہ چھڑ سکتا ہے، چند اپنی جگہ چھڑ سکتا ہے، اور کائنات دا نظام زمین اسمان دا بدل سکتا ہے۔ آمنہ دے لال دی مبارک زبان وچوں نکلے ہوئے لفظ غلط نہیں ہو سکتا، اے ہونا ہی ہے
لیکن اللہ کو دعا کرنے ہاں بھئی یا اللہ زندگی اسلام والی اور موت ایمان والی عطا فرما۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔